السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جی۔ بھائی، سودا ہیگا؟ سودا ہیگا ای اے تے کھول کے بیٹھا۔ اچھا، اچھا۔ تہاڈی دکان آ، بھاویں تسی کھڑے ہو کے کھولو، بیٹھ کے کھولو، اکو ای گل اے۔ کوئی نوں سودا ہوئے گا تے کوئی گاہک آئے گا۔ ہاں جی۔ اچھا بھائی نا، صابن ہیگا تہاڈے کول، صابن؟ صابن ہیگا جی۔ ہتھ دھو کے فٹافٹ 1 کلو چینی تول دیو۔ چپیڑاں کھانیاں میرے کول؟ نہیں، کی مطلب؟ گلاں پٹاؤنیاں میرے کول؟ کہ ایہہ کی طریقہ ہویا کہ ہتھ دھو کے تے مینوں صابن دے؟ نہیں تے ہتھ بندے دے گندے وے، جداں جھاڑ پونجھ کر رہے او، ہتھ گندے ہو سکدے، مٹی گھٹا لگ سکدا ہتھاں تے، میں تاں کہیا وا۔ آہو تے صابن، ایہہ لو، صابن پیک آ، کیہڑا میں کھولیا دا یا ہتھ دھلا، یوز والا وا، جیہڑا دھونا وا، صاف آ۔ ایہہ گھر جا کے کھولنا تے باہر نکلنا، صابن ہیگا وا۔ تے اک ایتھے ای کھول لو اپنے واسطے۔ کی فرق پے چلا؟ جی، جدوں میں ہتھ دھونے ہوندے نیں، ساڈے کول کھلا پیا سی، ہتھ دھو لئی دے نیں۔ ہالی تے کم کرن ڈئے۔ کھلا پیا وا؟ پیا وا۔ دھو لو فٹافٹ۔ دھو کے تے کلو چینی تول لو۔ ایسا کیہڑا حرکت آ جیہڑی توں ویکھ لئی اے، میں ہتھ دھو لاں؟ میں باتھ روم وچوں آیا، ہتھ دھو لو۔ اچھا، کولگیٹ ہیگی بھائی؟ ہاں، کولگیٹ ہیگی اے۔ فٹافٹ برش کرو لا کے نا برش تے۔ کیوں؟ جدوں تسی گلاں کردے او نا، بہت بری سمیل آؤندی۔ توں بی بی مینوں چمیاں دینیاں وا؟ ہیں؟ نہیں، ایہدے چ کیہڑی میں غلط گل کہہ تی اے بھائی نا؟ ایہہ غلط گل ای اے کہ مطلب منہ چوں بو آؤن ڈئی اے جی، ایہہ کرو۔ منہ چوں کاہدی بو آؤنی اے جی؟ میں ایڈی دوروں تے ویسے نہیں آؤندی جیڈی دور توں کھلوتی ایں۔ نہیں، صفائی رکھنی چاہیدی اے، صفائی نصف ایمان آ۔ برش کرنا چاہیدا، ہتھ منہ دھونا چاہیدا وا۔ میں کوئی تہانوں غلط مشورہ تے نہیں دتا؟ اوہ توں نہیں غلط مشورہ دتا، ایڈے مشورے دے وی نہ نا کہ منہ برش کر لو، بئی توں دندیاں وڈھاؤنیاں میرے کولوں، تینوں سمیل چڑھ جانی میں نیڑے آیا تے۔ کوئی چیز لینی اے توں لے اپنے گھر جا، اپنے بندے نوں کہہ منہ دھووے نہ دھووے، ہتھ دھووے نہ دھووے، برش کرے نہ کرے، اوہنوں کہہ، مینوں کیوں کہنی اے توں؟ نہیں، میرے بندے نال تے تہاڈا کوئی لنک ای نہیں ہیگا۔ تے تسی کیوں مشورے دے رہے او میرے بندے دے؟ تے تیرا کیہڑا، میرے نال تیرا کیہڑا لنک اے جی، جیہڑا توں مینوں اگوں صلاحواں دین ٹر پئی ایں جی؟ میرے نال تہاڈا بڑا وڈا لنک اے، میں سودا نہیں لینا تہاڈی دکان توں؟ تے سودا لینا ای اے نا، تے سودا میں تہانوں دے رہیا نا۔ تے میں اپنی مرضی نال لینا وا۔ لے، مرضی نال نہیں سودا لئی دا ہوندا، جیہڑا دیوے اوہدے کول لے لئی دا ہوندا۔ نہیں، ایہہ کی گل ہوئی؟ جو ضرورت ہونی آ، اس حساب نال سودا لینا کہ جیہڑا مرضی جو دوے اوہ پھڑ لئی دوے بندہ؟ تہانوں جیہڑا نہ پسند آ۔ ایہہ تہاڈے گھر ہونی اے ایداں دا رواج کہ جیہڑا مرضی جو دوے اوہ پھڑ لو چپ کر کے۔ تہانوں نہیں پتا، تسی جیہڑی چیز لینی اے، سودا اپنی مرضی دا لینا۔ ہاں جی، بالکل۔ ٹھیک اے نا؟ ہاں جی۔ میں کڈھ کے رکھنا وا۔ ہاں جی۔ تسی پھڑی جانا وا تے وچ رکھی جانا وا۔ تے دینا وی تسی اوداں ای آ جداں گاہک دی مرضی ہونی۔ نہ، نہ، ایہہ تسی نہیں اگوں مینوں کہنا کہ منہ دھو لے، ہتھ دھو لے، پیر دھو لے، فلان دھو لے۔ ایہہ کیہڑی مرضی؟ توں سودا لینا کیہڑا وا جیہڑا مینوں ایڈا صاف کران ڈئی؟ اچھا، چلو، ایہناں گلاں نوں چھڈو۔ ایہہ دسو، فیئر اینڈ لولی ہے تہاڈے کول؟ فیئر اینڈ لولی ہے، میں لانا وی آں۔ فرق فیر نہیں پیندا؟ کی مطلب؟ نہیں، مطلب روز لاندے تسی؟ کیوں نہیں لاندا؟ میں روز ای لانا وا، نہا دھو کے سویرے گھروں لے کے آئی دا، اسی ویچنے وی آں تے اسی گھر چ وی لانے آں، سب لاندے نیں۔ ایہہ لو، فیئر اینڈ لولی وی پئی۔ نہیں تے جے نہیں فرق پے رہیا تے بھابی نوں کہو کہ چار کریماں بنا دیوے تہانوں۔ مینوں چار کریماں کیوں بنا دے؟ میں چوری لاواں، میرے وال اڈ جان۔ کریماں بنا دے بھابی نوں کہہ کے۔ چلو فیر۔ ایہہ تہاڈے والی رواج آ، کریماں بنا کے بندے نوں دتیاں آ، اوہ وی گئے۔ نہیں تے فیر جھوٹ گھٹ بولیا کرو۔ اوہ جھوٹ میں گھٹ ای بولنا۔ رنگ ایداں دا نہ ہووے بعد چوں۔ میں کیہڑا جھوٹ بول بیٹھا؟ سارا دن گرمی چ کھلوتے رہنا، کم کرنا تے رنگ تے تھوڑا خراب ہو ای جاندا وا بندے دا۔ نالے توں میرے چ کیوں نقص کڈھن ڈئی ایں یا اپنی مرضی دا مینوں کیوں بنانا چاہنی ایں؟ نہیں تے تہانوں کون کہندا تسی گرمی چ کھلووو؟ تسی اے سی اگے کھلو کے کم کم کر لو جیہڑا۔ تے میں اوتھے اے سی وچ بہہ کے کم کی کرنا وا؟ کیہدی کال؟ بھابی دی؟ ہیں؟ بھابی دی کال؟ اوہ بھابی دی ہووے، جیہدی وی ہووے، وڈے بھائی دی کال آ۔ ہاں جی، کی گل آ بھاجی؟ چلو ٹھیک اے جی، جیہڑا اچھا لگے اوہ لوا لو جی۔ Okay, okay, okay. Okay, اک منٹ۔ نہیں، نہیں، میں تینوں بعد چوں کرنا وا، اوکے کر۔ نہیں، تہاڈے گھر والے کوئی کم کراؤن لگن، تہاڈے کول پچھدے؟ ہے تہاڈی اینی عزت گھر چ کہ؟ ہن مہمان آئے نیں، اوہناں نے مینوں ایہی پچھیا، 2 منٹ گھر آ جاؤ۔ ہن اوہناں نوں میں کی کہندا تیرے سامنے کہ کھپاؤن والی اک عورت آئی اے تے میں اوہنوں ڈیل کر رہیا واں۔ نہیں، اینی کو ہے تہاڈے گھر چ عزت کہ بئی کوئی مہمان آوے تے فوراً تہانوں فون کر دے؟ ہاں جی، مینوں کردے آ جی۔ کوئی تہاڈے ہار نہیں کہ تسی سویر دے گھروں نکلے او تے کسے نے پچھنا وی نہیں کتھے گئی اے، کتھے نہیں گئی۔ گواچی گاں ہار ساری دیہاڑی پھر کے تے رات نوں گھر۔ نہیں ویرے، میں تے سودا لین لئی نکلی آں، میں ایویں تھوڑی۔ بی بی، میں تینوں نہ کیتی اے؟ لے، 100 واری لے، جم جم لے، اسی سودا دین لئی تے کھلوتے آں ایتھے۔ کنا چاہیدا وا، ایہہ دس۔ ہن تسی ایہہ کہنا کہ بئی تیرے کول پیسے ای نہیں ہیگے سودا لین لئی۔ مینوں کی لوڑ اے تینوں ایہہ گل کہن دی، پیسے ہے نیں کہ نہیں؟ جدوں چیزاں لینیاں نیں تے توں پیسے دینے ای نیں نا۔ آہ میں کڈھ دتیاں نیں، ہور کی چاہیدا ایہدے علاوہ؟ پیسے ہیگے ای آ، اسی کوئی تہاڈے ورگے آں کہ پیسے نہ ہون۔ تیرے کول ہونے ای نہیں نیں، جیہڑا توں سوچی پے گئی ایں، تیرے کول پیسے نہیں ہونے۔ نہیں، اپنے ورگا سمجھیا مینوں کہ بئی میرے کول نہیں ہونے پیسے؟ مینوں لگدا تیرے کول نہیں ہے ویرے۔ کیہدے کول؟ تیرے کول۔ میرے کول اللہ پاک دا بڑا کرم اے، بڑے پیسے آ، تینوں ایہہ نہیں پتا۔ تے فیر دکان بند کر، گھر جا، آرام کر جا کے۔ پیسے بندے کول ہون، بندہ کم تھوڑی کردا وا، فیر بندہ سکون کردا وا۔ تیرا دماغ ٹھیک اے؟ دماغ کی، میں کی کسے ویگن چ وجی آں؟ ویگن چ وجی لگنی، دکان بند کر کے تے گھر ٹر جا۔ ایہہ دکان توں ای پیسہ کمایا وا بی بی۔ کما لیا نا؟ آہو۔ تے بند کر ہن۔ او لے، بند کر ہن۔ ہن کی فائدہ؟ ہن گھر جا کے سکون کر، کما جو لیا پیسہ۔ بندہ کاہدے لئی کم کردا؟ پیسہ کمان واسطے۔ تے جدوں بندہ پیسہ کما لوے، فیر بندہ سکون کرے۔ تے ہن میں کی کراں؟ ہن سکون کر گھر جا کے، بند کر ایہنوں۔ چل آ چلیے فیر۔ کتھے؟ تیرے والی۔ نہیں، میرے ول کاہتوں جانا؟ میں بند کر کے تیرے والی جانا۔ نہیں، میرے ول، اپنا گھر کوئی نہیں تیرا؟ مشورہ کنے دتا مینوں؟ مشورہ کنے دتا؟ نہیں تے ایہہ کنے کہیا کہ میرے کول پیسے ہیگے؟ میرے کول ہیگے آ۔ نہیں ویرے۔ تیرے کول نہیں ہیگے؟ نہیں، میرے کول، میں، اللہ معاف کرے، پیسے ہیگے آ تے میں سودا لین آئی آں، نہیں تے میں دکان نہ اپنی کھول کے بیٹھی ہوندی جے پیسے نہ ہوندے تے۔ اوئے دکان چلانا واں، ایتھوں پیسے کمانا واں، اوہدے چوں بچت ہوندی، اوہ رکھنا واں، اوہ اللہ دا کرم اے۔ تے پیسے ایداں کہہ نا، ایہہ نہ نا کہہ کہ میرے کول پیسے ہیگے آ۔ تے ہیگے آ نا۔ پیسے ہیگے آ؟ ہاں۔ تاں فیر بند کر دکان۔ توں اپنا منہ بند کر تے ایتھوں نکل، جے نہیں ہن لینی ایہہ صابن، نہیں ہن لینی کولگیٹ، نہیں ہن لینی فیئر اینڈ لولی، چل نکل۔ ایہہ شیواں تے میں کہیاں ای نہیں تینوں۔ تے پچھیا توں ہویا تے سہی اے، میں نال نال تینوں ایہہ تے تینوں میں تیرے استعمال واسطے کہیاں بئی ایہناں نوں توں استعمال کریا کر۔ نہ تے توں میری مطلب وڈی سالی آ یا میری سس واں یا خالہ سس واں جیہڑی مینوں ایڈے مشورے دین ڈئی؟ تینوں الاما آیا بچی دا کہ اوہدے منہ چوں بو آؤندی اے، اوہ منہ نہیں دھوندا، رات نوں منہ دے اتوں ملائی لتھدی اوہدے، ہیں؟ رنگ اوہدا کالا تے فیئر اینڈ لولی لاؤنی اوہنے۔ نہیں نہیں، بچی تک گل تے بعد چ پہنچنی آ، مینوں تے توں مینوں ہی نہیں چنگا لگا پہلے۔ نہیں لگا تے فیر دکان بدل، چل ایویں دماغ نہ کھا سویرے سویرے، چل شاباش نکل۔ ویرے توں اپنا ذہن بدل تے مینوں سودا دے، مینوں دکان بدلن دا نہ کہہ توں۔ ذہن توں بدل تے مینوں دس تینوں سودا چاہیدا کیہڑا وا؟ پہلے آ جیہڑا میں کم کڈھیا ہویا تینوں پسند نہیں؟ نہیں، ایہہ تے میں منگیا ہی نہیں تیرے کول۔ فیر آپ کڈھا لے۔ پہلے ایہدے نال ہتھ دھو، برش کر، تھوڑی جیہی فیئر اینڈ لولی لا، تاکہ مینوں تھوڑا توں نکھریا نکھریا لگے، تاکہ میرا دل کرے میں تیرے کول سودا لواں۔ توں میرے نال ڈیٹ مارنی؟ اللہ معاف کرے، ڈیٹ اللہ معاف کرے، پہلے میں صابن نال منہ دھوواں، فیر میں کولگیٹ نال برش کراں، فیر میں فیئر اینڈ لولی لاواں، فیر تیرے نال میں ڈیٹ تے جاواں، اوتھے فیر یوں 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 کراں، ہیں؟ ذہن تے توں گھروں بنا کے آئی ایہو جیہا۔ جا بی بی، توں دکانداری کرن دے سویرے سویرے، چل شاباش۔ آ منہ ہیگا ڈیٹ والا؟ ایہہ منہ ڈیٹ والا وا۔ ہاں۔ پرفیکٹ ڈیٹ والا منہ آ۔ جیہدے کول پیسے نیں، ڈیٹاں اوہدیاں۔ ایہہ اوس ڈیٹ والا وا جیہڑی جیب چ پائی دی اے۔ ایہہ اوہ ڈیٹ والا نہیں، ایہہ اوہ ڈیٹ والا وا جیہنوں کہی دا پرسوں رات نوں اینے وجے اوتھے آ، ایہہ اوہ ڈیٹ والا وا۔ چاچو جی۔ چاچو جی۔ پرسوں رات نوں اینے وجے آؤ۔ جی خالہ جی، میں پہنچ جاؤں گا، ٹینشن نہ لوو۔ وے ویرے، بہتیاں نا تڑ تڑ کے گلاں نہ کر۔ اچھا، میں کرن ڈیا تڑ تڑ کے گلاں؟ گلاں تے کرن ڈئی توں تڑ تڑ کے۔ ایویں دماغ نہ کھا بی بی، نہیں کجھ تے سودا نہیں دینا؟ تے بولیں گی، کجھ دسیں گی تے میں تینوں دؤں گا۔ نہیں تے جو پہلے میں کہیا اوہ تے کر، فیر سودا لؤں گی۔ دل کرُوگا سودا فیر ہی لین تے، جدوں ایہہ چیزاں، ہتھ دھو لے، پہلے ہتھ دھو لے چل۔ میں پرفیوم وی لانا، پتا نہیں تے جپھی پاؤن وی دل کر آوے تیرا۔ اوئے چھڈ، ایتھے رکھ ہتھ۔ میں وی ہتھ دھوتے بغیر تیرے کول چینی نہیں لینی۔ نہیں لینی تے جا توں اگے کدھرے، جیہڑی میرے کول لے لے گے نا، میں گاہک اوہنوں دے دیاں گا، توں چل۔ نہیں تے توں میرا پرس نہ سٹیں ویرے۔ نکل، او ایہدے وچ ککھ نہیں، نہ روپیہ، نہ پیسہ، نہ دھیلا، پتا نہیں اٹاں پائیاں۔ ایڈا مہنگا موبائل آ، پیسے آ، توں کیویں کہہ سکنا بئی ایہدے چ ککھ نہیں؟ ہیں؟ توں کیویں کہہ سکنا؟ ایہہ تمیز نال، تمیز نال، سمجھ آئی اے نا؟ قمیض نہیں، میں ٹی شرٹ پانا، قمیض میں گھر جا کے پانا۔ چل نکل ایتھوں۔ اچھا، توں نا صرف بولن چ ہی بدتمیز نہیں، توں تے اشاریاں چ وی بدتمیز آ۔ اچھا، تے آپ وی تے توں اونجے دی آ، آپ توں کیہڑا چنگی اے؟ میں کہیا چلو بندہ شریف آ، پر توں تے ایکشن we گندے گندے کرن ڈیا۔ توں وی تے اوہی کیتا وا۔ آ تے میں تے تینوں صفائی دا مشورہ دتا بئی ہتھ دھو کے، صاف ستھرا ہو کے تے مینوں سودا دے۔ چل اگے، سودا دے، سودا لینا ہی نہیں ہے توں، چل۔ سودا توں، تیری دین دی صلاح ہی نہیں ہیگی۔ دسیں گی، کوئی لسٹ کڈھیں گی تے میں تینوں دیاں گا۔ پوری دکان دھیان مار ہاں، ہر شے تے بھری پئی اے۔ تے توں پہلے ہتھ دھوؤں گا، برش کروں گا، کریم لاؤں گا تے فیر ہی میں تینوں دساں گی بئی فلانی چیز دے دے۔ گندے ہتھاں نال میں نہیں لینا۔ توں میرے گھر آئی آ، میں تیرے اگے کوئی مرغ پلا رکھن لگا واں، میں کوئی چٹنی بنائی اے یا میں کباب کڈھن ڈیا واں یا میں سموسے کڈھن ڈیا، میرے ہتھ دھوانے توں؟ ایہہ چیزاں انج پیک ہو جانیاں نیں، ساریاں پیک چیزاں نیں۔ ایہہ سب کجھ پیک آ، ویکھ، ایہہ پیک آ۔ لے چٹنی توں بنا لئی۔ ایہہ ویکھ، ایہہ دال پیک آ، ایہہ ویکھ مسر، ایہہ دال وی پیک آ۔ ایہدے وچ ہتھ دا کی کم آ مینوں؟ چٹنی توں بنا لئی، کباب توں بنا لے۔ ہن تے ہتھ گندے ہو گئے آ نا، چل دھو پہلے۔ او نہیں ہوئے، تینوں مثال دین ڈیا۔ بی بی، کیوں میرا دماغ سویر دا کھان ڈئی اے؟ سودا نہ دئیں، مثال دئی جائیں توں مینوں۔ ہن سودا تیرے ہتھ چ میں پھڑا دیاں؟ تے مینوں اوہ تول تول کے میں لے پھڑ، لے پھڑ۔ نہیں، ہتھ چ کیوں پھڑانا؟ دسیں گی کہ فلانی شے دے، مینوں چینی دے دے، چاول دے دے، دالاں دے دے، پیاز دے دے، مٹر دے دے، کجھ دے دے، روح افزا دے دے، انڈے دے دے، کجھ دے دے۔ لوکی سودا شاپر چ پا کے دیندے آ، توں مینوں ہتھ چ پھڑائی جا۔ ایداں تھوڑی دئی دا سودا۔ اوہ ایہہ لے پھڑ، ایہہ شاپر اے نا، اینج پھڑاؤں گے تے ہتھ چ ای پھڑیا ای نا، ہور کتھے پھڑنا ای؟ اور جیب وچ رکھ لئیں، کاچی چ لا لینی سودا۔ چل پہلے آہ جیہڑیاں شیواں تینوں کہیاں وا نا۔ اوہ میرے کول نہیں ہیگے، چل اگے کسے ہور دکان تے چل۔ کسے ہور دکان تے؟ تینوں کہن ڈیا اگے۔ میری گل سن۔ اتھوں نکل۔ اچھا میری گل سن، تالا ہیگا؟ تالا ہیگا۔ مار دکان نوں تے جا گھر۔ او دفع ہو جا۔